اور ویڈیوز دیکھنے کے لیے ہمارے یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بہت شکریہ۔ نوکرانی، ناشتہ تیار اے؟ جی چوہدری صاحب، ناشتہ تیار اے۔ او جموں، کتھے مر گیا ایں؟ آیا جناب، آیا۔ جی چوہدری صاحب۔ تے بہو۔ جا، اٹاں چا تے اوتے رکھ۔ اچھا جی۔ جا۔ ٹھیک اے چوہدری صاحب، ٹھیک۔ مستری آون والے نیں۔ ہاں، ہاں۔ نا مکان پاونا، چل جلدی کر۔ اچھا، اچھا، ٹھیک اے، ٹھیک اے۔ سائیکل دی گراری جیہڑا چوہدری اے تے حکم ویکھ چلائیندا۔ جلدی کر۔ چوہدری صاحب، ایہہ ہاں۔ پہلے بکواس کی کیتی اے توں میرے نال؟ من چا۔ میں تاں نہیں کیوں چاواں، میں تاں اپنے بالاں نوں کدی نہیں چایا۔ ہلو تو۔ ہاں؟ جی چوہدری صاحب۔ نہیں، ادھی مار اے۔ میں کوئی سائیکل دی گراری لگے گا۔ چوہدری صاحب، غلطی ہو گئی اے، معاف کر دے۔ چل جلدی کر، کم کر۔ ٹھیک اے جناب۔ بڑے برے پھسے آں۔ مستریاں نال ونجاں تے او دیہاڑی کھا ویندے۔ ٹھیکیداراں نال ونجاں تے او تنخواہ نہیں دیندے۔ کیا کراں؟ سٹ اٹاں جموں گنجیا، تیری قسمت اچ ای اٹاں ہن۔ ہائے میں مر گئی، چوہدری کدھر چلا گیا اے؟ ہیں؟ ایہہ منگوا کے کہہ رہیا سی میں مسواک کرنی، چوہدری کدھر چلا گیا؟ چوہدری وی تاں بلی دا بچہ اے۔ او چوہدری صاحب! چوہدری صاحب! لگدا چوہدری آ کتے وڑ گئے۔ او کی ہویا اے؟ السلام علیکم چوہدری صاحب۔ وعلیکم السلام۔ چوہدری صاحب، تسی حکم کیتا سی جی، ایہہ لیاون واسطے، ایہہ میں لے کے آ گئی ہاں۔ ہاں جی، تسی آکھیا سی۔ نوکرانی! ہاں جی، ہاں جی۔ ہوش کر۔ ہاں، ہوش۔ میں ایمرجنسی ہوں۔ ادھی ایمرجنسی۔ نوکرانی! ہاں جی، ہاں جی۔ آ لوٹا لے جا گھر۔ ہاں جی۔ تے چل جا، کھانا پکا لیا۔ ہاں جی۔ جلدی کر۔ صاحب جی، لوٹے the size تے تہاڈا سائز اکو جیہا ای اے۔ ہٹ۔ آ کی سٹ کے لے گئی اے نوکرانی، تاں پاگل تاں نہیں ہو گئی، مینوں لگدا اے انج۔ پتہ نہیں بڈھا کھوکھا کدے گیا اے۔ ہیلمٹ نوکر۔ او جی صاحب۔ ادھر آ۔ جی۔ کدوں کے آواں، تیرا پتہ نہیں منہ کیہڑے پاسے۔ ایتھے بہہ۔ اچھا جی۔ ہاں جی، توں کی کم کیتا سی؟ میں جناب کھاد چوائی۔ اچھا۔ ہل وہائے۔ اچھا۔ پٹھے گھتن ڈھوراں نوں۔ اچھا۔ ایہہ میں سارا کیتی کھڑا۔ ٹھیک اے، شاباش۔ تیری اگلے مہینے تنخواہ لا چھڈنی اے، ٹھیک اے؟ ہاں۔ اگلے مہینے لاونی نے؟ ہاں۔ کمال اے۔ یار، کم تے ایکھے نا کتنے کرنے ہوندے نیں۔ ایہہ سوکھے ہوندے، پیسے بڑے اوکھے کماونے ہوندے نیں۔ ٹھیک اے جی، ٹھیک۔ ہاں۔ چل جا، کم کر۔ اندازہ کرو جی، اللہ پاک ایہنوں دے دیوے رقبہ۔ لے صابن دانی، نکا جیہا لیدنا۔ میرا ناں ای بابا ہیلمٹ اے۔ ایہہ سختی بڑی کردا، اگلے مہینے تیری تنخواہ جنے لائیساں۔ میں تینوں رقبہ ای نصیب نہیں ہون دیونا۔ تیرے جیہے کئی خرگوش میں کتیاں توں مرا چھوڑے۔ وعلیکم السلام، وعلیکم السلام۔ ہیلمٹ خیر ہے؟ آ کہی ایتھے رکھیں نا۔ ایتھے بہویں نا اک منٹ۔ کی گل ہے، میں دس، میں بڑا کم کرنا، پتہ تے ہے ہی۔ بھائی، او جیہڑا ہے نا، او چوہے دا بچہ، بہوں ذلیل ہے، سخت۔ میں اسے دی گل کرن آیا۔ ہیلمٹ، کم تاں ساری زندگی ہوندے رہ ویندے، پر جیہڑے کم نوں میں لگا کھلاں، ایہو جیہا کم کوئی نہ کریسی۔ اوہدی وجہ اے ہے بھئی میں جیہڑا کم کریندا کھلاں، لگا سی، دو چاٹاں ہی دھک دیسی، تے اسے کم نوں آکھسی، لگ جا، شروع ہو جا، حالانکہ میں کریندا ہی کھلاں۔ اگلی وار اٹاں سٹیندا کھلاں، منہ تے لگ آئے تے چاٹ دھک دتی ہے سوں۔ جیہڑے کم تیرے کول نہیں ہوندا پیا۔ میں آکھیا، چوہدری صاحب، کم تاں اوہی کریندا کھلاں جیہڑا توں آکھیا ہے۔ تے میں بڑا پریشان ہاں، بہوں پریشان ہاں۔ یار، ہن میری سن۔ ہاں، سنا۔ میں پیا آہدا ای، اگلے مہینے توں اگلے مہینے تیری تنخواہ لگسی۔ 2 مہینے اگے میں کیتی کھلا۔ ہاں؟ اتنا ہی ظالم ہوندا بندہ۔ میری سن، ہک اے ہے ایڈا سارا چوہے دا بچہ۔ او لیدڑا جیہا مینوں ذلیل کیتی کھلا ہے تے کم بہوں اوکھے توں اوکھا میں دیندا۔ میری سن، پانی لوا میں، کسیاں کھٹا میں، آ گئی سمجھ؟ ذلیل ہوئے کھلے دا کے کراں؟ آئے ہیلمٹ، تیری آ دکھ بھری رام لیلا سن کے تے مینوں ہک آئیڈیا یاد آ گیا۔ جتنا دکھی میں آں، اتنا ہی توں ہے۔ شاید ہو سکدا ہے میں تیتھروں ہی ڈھیر دکھی ہوواں۔ اچھا، کیا دس؟ آئیڈیا اے ہے، دراصل گل اے، ہاں۔ میں سوچی بیٹھا بھئی اے جیہڑے ڈاکو نہیں ہوندے، ڈاکو کالی بکلیاں والے، ہاں۔ انہاں دے کولوں اینوں جیہڑا نا کڈنیپ کرائیے، کڈنیپ۔ کڈنیپ دا میں نہیں پتا، کنڈا میں ان پڑھ آں، کڈنیپ کے بڑا کھجری ٹنگی ہوئی ہوندی۔ او کڈنیپ دا مطلب اے ہوندا ہے بھئی اینوں اگلے چوری چا ونجن، لکا ونجن اینوں جناب عالی۔ او کے آہدے؟ ہاں، ہاں، ہاں۔ ہاں، ہاں۔ میں ہن سمجھ آئی ہے۔ ہاں۔ عقل رکھدی ہے سونیا جٹی۔ اوہی نوکرانی گھر ہوراں دی۔ ہاں، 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 ہاں۔ اوہدے نال ہی مشورہ کر لئیے۔ اچھا، چلو ٹھیک۔ میں مراؤں۔ نوکرانی! ہاں جی۔ نوکرانی! ناشتہ لایا، جلدی کر۔ جی چوہدری صاحب، ناشتہ آ گیا ہے۔ ایہدا نمک زیادہ، لے جا۔ چوہدری صاحب، صحیح تے بنیا ہویا ہے۔ نہیں، نمک زیادہ ہے۔ چل، نواں بنا لیا کھانا۔ اے لو چوہدری صاحب۔ ایہدے مرچاں زیادہ ہن۔ لے جا۔ بھائی، مینوں بواسیر ہو جاوے۔ چوہدری صاحب، تسی بواسیر توں گھٹ جے۔ لے جا، جلدی کر۔ صبح دے تسی میرے چکر کڈھائی جا رہے ہو، ایہدے چ مرچاں گھٹ نیں، ایہدے چ لون تیز، ایہدے چ کچھ، ایہدے چ کچھ۔ اس توں بہتر تسی ہوٹل تے چلے جایا کرو۔ مرے، اللہ چوہدری کینوں بنا چھڈے۔ تنگ کیتا پیا چوہدری۔ اک جیڈا چوہدری ہے، کنجر جے نے اگے لایا ہویا سانوں۔ ایہہ وی ڈنگی ہوئی ہے چوہدری دی۔ میں تاں سمجھیا بھئی اساں ڈنگے ہوئے ہاں، ایہہ ساڈوں ڈھیر ڈنگی ہوئی ہے۔ اس نے تیری گل سنی۔ اچھا، ہن تہاڈی سننی رہ گئی ہے باقی۔ اس توں تیز ہے۔ عرض اے۔ ہاں۔ 3 مہینے، 2 مہینے مینوں ہو گئے، تریے مہینے پیا تاں تینوں تنخواہ دیساں۔ تے بابا، اس چ میں کی کر سکنی آں؟ اساں ذلیل تے خوار ہوئے پئے آں دوویں جنے، جیویں توں ہوئی پئی ایں۔ فصلاں ویکھ، ایہہ ساریاں میں کیویں بنائیاں، کسیاں کھٹیاں۔ تے میرے نال ظلم۔ تے ایڈا سارا ہو کے؟ 2 مہینے کروا کے تے مڑ پیا آہندا جنے اتلے مہینے تیری تنخواہ شروع کریساں۔ اے بابے نال حال کیتا سو، تے جیہڑا میرے نال کیتا سو، اے تے ایڈا سارا جیویں موٹر سائیکل دا پلگ ہوندا تے گلاں اوہدیاں ایڈیاں ایڈیاں ہوندیاں۔ تے میں باہر والا دیرا پوا پوا کے، مستریاں نوں اٹاں جھپا جھپا کے میرے ہتھ وچ چھالے پے گئے۔ مینوں تنخواہ اس لے تائیں نہیں اس ٹرانے دتی۔ تہاڈیاں تے تہاڈیاں میں سن لئیاں نیں، تسی میری وی سنو۔ ہاں، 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 ہاں۔ بھائی، کڈھ کہ نا۔ دھمی ویلے میں اٹھنی آں، اس تے میں کھانے ہی ڈھوندی رہنی آں۔ کسے چ نمک تیز ہو جاندا تے کسے چ مرچاں تیز ہو جاندیاں نیں۔ میرا تے دل کردا کسے پھانسی لا۔ ایہدا تے ساڈا ذہن رل گیا۔ بالکل۔ میڈم پتر گل، ایہدا اگوں پچھوں کوئی نہیں۔ ایہدے سارے جیہڑے لگدے ہن نا، او اسلام آباد رہندے۔ ایہدا ماں پیو ایکسیڈنٹلی فوت ہو گیا۔ او بابا جی، ایہہ مینوں وی پتہ اے۔ اگے مرو، اگے کی صلاح کرنی، او دسو۔ اساں ایہہ چاہنے آں کہ اساں اس نوں اس دنیا توں ختم کر دیئے۔ ایہو سوچو، اینوں ماریے کیویں کر کے۔ ایہو اساں دوویں جنے تیرے کول حاضر ہوئے آں صلاح تے مشورہ لین واسطے، بھئی اینوں کیویں مارنا۔ اس نوں کیویں مارنا؟ ہاں، ہاں، ہاں۔ میں تے کہندی آں کسے پانی چ دھکا دے دیو یا کسے کھوہ چ دھکا دے دیو اس کنجر جیہے نوں، کمینے جیہے نوں، لینڈی جیڈا ایہہ ہیگا۔ سن، جے کھوہ اچ سٹیے، لاش تر ویندی اے۔ اے موت نہیں سہی۔ پھدی اساں وینا۔ بالکل۔ کسے کسی نال ٹرے، اتھے دھکا دیویے، ڈھے جاوے۔ منجی اچ کماد اچ ایہدی لاش مول لگ ویندی۔ کوئی چھپکلی رگڑ کے کھوا دیو اینوں، کوئی سپ لڑوا دیو۔ توں مشورہ دے، میرے تے دماغ چوں نکل گئی یار، کوئی توں دے۔ میرا مشورہ ایہہ ہے بھائی، اس نوں ڈاکواں دے نال کڈنیپ، او کی سڈیندے نے، او کڈنیپ کے، او کڈنیپ گنجیا۔ ہاں، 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 اوئے، اوئے، اوئے۔ اینوں او کرا چھڈیے، غائب کرا چھڈیے، غائب۔ ہاں۔ چپ کرو۔ تساں دوہاں دی مینوں سوچ دی سمجھ نہیں آندی پئی۔ ایہہ انج نہیں مرنا۔ جیویں مرنا بابا جی، او سوچو، او کڈھو۔ تسی میرے نال آؤ۔ اچھا۔ آؤ۔ ترکیب آ گئی لگدا بابے۔ السلام علیکم چوہدری صاحب۔ وعلیکم السلام۔ مرو وی شالا۔ اج سانوں تیرے کول بہنا پیندا۔ آ بہو، نہ ڈر۔ جا، جا۔ بہہ جاواں؟ جا۔ شاباش۔ اوئے، ایتھے نہ بہو۔ ایتھے بہو، ایتھے۔ میں ایتھے ٹھیک کھڑا، ایتھے۔ ایتھے۔ توں ایتھوں دی اگوں وئی، تیری کیا بیماری پئی ودی اج۔ ایتھے بہو جا۔ لڑ جوڑ بہو۔ ایتھے۔ ہاں جی، کیویں آئے ہو؟ اے بنایا تیرے نوکراں پروگرام تیرے مارن دا۔ موت۔ کیوں؟ کڈنیپ دی موت، پھانسی دی موت، کھوہ دی موت تے سپ دی موت۔ توں کیہڑی موت پسند کرسیں؟ انہاں ساریاں موتاں چوں نا سلیکٹ کر کے دس کہ توں کیہڑی موت مرنا۔ کیہڑی موت مرنا چاہنا ایں؟ دس۔ دس کہ توں روز مارنا اے۔ اسی تیرا اکو واری خاتمہ کرنا اے۔ اچھا، ایویں موت مینوں نوکر مارنا چاہندے ہو تسی؟ ہاں۔ اچھا۔ کیہڑی موت پسند کرنا؟ جلدی دس۔ جلدی دس، میں بڑا تیار۔ ساڈے کول ٹائم کوئی نہیں۔ اچھا، میں دسنا کر۔ دس، جلدی کر۔ Hello, police station. ایہہ تاں مینوں نوکر مارنا چاہندے۔